سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا نہیں، سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا نہیں، سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا نہیں، سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا، سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا نہیں، سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا نہیں، کائنات چ سیدے نال دا کوئی اج توڑی کیما جایا نہیں، کائنات چ سیدے نال دا کوئی اج توڑی کیما جایا نہیں، سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا، عرض کریے قبلہ کائنات بڑے بڑے حسین آئے، سنے رب نے فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، پر میرے سرکار دیاں ریساں نہیں پوری توجہ سے دینا چاہنا، ہن دھرتی تے کئی سونے آئے بے شک رب حسن دے نال سجائے، ہن دھرتی تے کئی سونے آئے بے شک رب حسن دے نال سجائے، لیکن اپنے محبوب جیا، لیکن اپنے محبوب جیا رب کے کو اور سجایا نہیں، سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا، اور جدا سہرا پاک قرآن ہوئے بڑا ارشادہ مہمان ہوئے، جدا سہرا پاک قرآن ہوئے بڑا ارشادہ مہمان، بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى، جدا سیرا پاک قرآن ہوئے بڑا ارشادہ مہمان ہوئے، جدا سیرا پاک قرآن ارسلناک الا رحمتا للعالمین، جدا سیرا پاک قرآن ہوئے بڑا ارشادہ مہمان، بسم اللہ الرحمن الرحیم، ورفعنا لک ذکرک، جدا سیرا پاک قرآن ہوئے بڑا ارشادہ مہمان ہوئے، رب پاک دے سارے نبیاں چوں ان رتبہ کہہ بھی پایا نہیں، رب پاک دے سارے نبیاں چوں ان رتبہ کہہ بھی پایا نہیں، سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا، اور کوئی ثانی اودا گو لینا انہیں وقت نکما رو لینا، کوئی ثانی اودا غاغ کجل دے نین سجائے، جندے آپ خدا خود نینے، جندے ہاتھ ہن ہاتھ خود اللہ دے، ہوں دے قبضے کل دارے تے نالین جدی کو چم چم کے آیا عرش برین کو چینے، ہوئے غازی کون مثالیوں دی بے مثل جدی نالینے، کوئی ثانی اودا گو لینا انہیں وقت نکما رو لینا، کوئی ثانی اودا گو لینا انہیں وقت نکما رو لینا، ثانی کی میں مل سکتے جد جسا
اسلام دا جگ تے سایا نہیں سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا نہیں سرکار مدینے والے دا کوئی خالق جوڑ بنایا اور گل حسن کو ملے سہارا ہے صحیح باجونا کوئی چارہ ہے گل حسن کو ملے سہارا ہے صحیح باجونا کوئی چارہ ہے کیوں جو صحیح باگولج پرور کی دھرتی تے کوئی آیا نہیں کیوں جو صحیح باگولج پرور کی دھرتی تے کوئی آیا نہیں سرکار مدینے